الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى بأيهم اقتديتم اهتديتم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون
بهم ومغفرة وارث
قال النبي صلى الله عليه وسلم اللهم أعز الإسلام بعمر بن الخطاب. قال النبي صلى الله عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر بن الخطاب. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سر حضرات باواز بلند محبت نال ذوق نال شوق نال حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے باواز بلند ایک مرتبہ درود شریف اور سلام پڑھو چا پڑھ گنو سر حضرات بھائی. ذرا محبت نال دروشی پڑھو اچھی بات نال برادران اسلام واجب الاحترام قابل صد احترام خصوصا بالخصوص بانی محفل برادر اصغر جناب بھائی غلام محمد صاحب اور آپ دے والد محترم اور ذی وقار معززین و حاضرین دوستوں بزرگوں اور بھائیوں این عاجز نے تہاڈے سامنے اللہ رب العزت دی مقدس دی مطہر کتاب قرآن مجید فرقان حمید دے نام سپارے دے وچوں تین آیات مبارکہ دی تلاوت کیتی ہے اور حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک فرمانا دے وچوں دو احادیث مبارکہ دی بھی تلاوت کیتی ہے. دعا ہے کہ اللہ رب العالمین عاجز کو حق کلمات بیان کرن دی توفیق عطا فرمائے. بیان سنن دے سنن دے بعد رب ذوالجلال میں کو اور تہاکو نیک عمل کرن دی توفیق عطا فرمائے. سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو. سارے انہاں بھراواں نے جو حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دے صفات سنن دی خاطر آپ دی تعریف سنن دی خاطر آپ دے غلاماں دی تعریف سنن دی خاطر اے سونا پروگرام بنائے. اللہ رب العالمین ای پورے پروگرام کو اپنی بارگاہ وچ قبول چ فرمائے. عزیزان محترم اشتہار دا عنوان اے صفتاں پاک رسول دیا. اشتہار دا جو عنوان ہے وہ اے ہے کہ صفتاں پاک رسول دیا. تا
تقریباً پچھلے سال بھی اشتہار دا ایہو عنوان آتے ای سال بھی اشتہار دا ایہو عنوان ہے. صاحب دعوت اور کچھ دوستان دی جو فرمائش ہے وہ اے ہے کہ اج سکو مراد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر سناؤ. حضرت آدم علیہ السلام تو لا کے جناب حضرت عیسیٰ علیہ السلام تک 124,000 پیغمبر کم و پیش واللہ عالم جتنے نبی رسول ان دنیا دے تشریف گھنن تمام دے تمام نبی رسول دنیا تے آئے تو بن منگے آئے. آدم علیہ السلام تو لا کے خصوصی توجہ فرمے سو ذرا تم ہی دی الفاظ سمجھ آئے تو انشاءاللہ پوری تقریر سمجھ آسی کہ حضرت آدم علیہ السلام تو لا کے جناب حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے ہی انبیاء علیہ السلام ای دنیا دے مبعوث تھن ای دنیا دے نبی تشریف گھن آئن تمام دے تمام نبی بن منگے آئن تمام رسول بن منگے آئن تمام نبیان دی صف دی اندر ایک ایسا محبوب ہے ایسا نبی ہے صرف نبی نہیں نبیان دا نبی ہے رسولان دا رسول ہے اولین تے آخرین دا سردار ہے تمام کارخانے کائنات دی جد جان ہے مقصود کائنات ہے میری مراد مراد خلیل اللہ ہے. جتنے انبیاء علیہ السلام دنیا دے آئین تو دن منگے آئین برجدان تو حادے تے میرے نبی دیواری آئیے رسول آندے رسول دیواری آئیے نبی آندے نبی دیواری آئیے اولین تے آخرین دے سردار دیواری آئیے تو ساڑے نبی بن منگے نہیں آئے بلکہ خلیل پاک نے کعبے پاک دے برامن دے بعد بیت اللہ دی مزدوری دے اندر اللہ کو دعا منگیے میرا اللہ گھر میں بنائے نبی تو بھیج گھر میں بنائے رسول تو بھیج تیری توحید یونیورسٹی میں خلیل نے بنائیے اللہ ایندا معلم بھیج. تو عزیزو خلیل نے کعبے دا غلاف پکڑ کے منگے تو خالق کائنات نے سوہ محبوب عطا فرمائے اللہ نے عطا فرمائے منگن والا بھی بے مثل تے بے مثال اون دعاؤں تے آمین آکھن والا بھی بے مثل تے بے مثال دیون والا رب بھی بے مثل تے بے مثال اور خلیل دی دعا دیتے جو محبوب آئے او بھی بے مثل تے بے مثال. خلیل پاک نے نبوت والے ہاتھ اٹھائیں پر میں نے میرا اللہ گھر میں بنائے این گھر دے آباد کرن کی تے اپنا رسول دا بھیج خدا دی قسم خلیل نے جڑی دعا منگی اللہ نے دعا کو قرآن دے اندر درج فرمایا. خلیل پاک نے جڑی دعا منگی ہے خلیل پاک نے جڑی دعا منگی ہے اور اسماعیل پاک نے جڑی دعا تے آمین آکھے اللہ نے اون دعا کو قرآن کریم دے اندر درج فرمائے. ذرا ہن توجہ فرمے سو میں آپ نہیں پیادا اللہ دا قرآن پہلا سپارہ ہے چوتھا پا ہے چوتھے پا دے دوجھے رکو دی آخری آیات ہے اللہ نے اپنے خلیل دی دعا دا ذکر قرآن دے اندر درج فرما چھوڑے. اللہ تعالیٰ تو حاکو میں کو قرآن کو محبت نال سنن دی توفیق عطا فرما دے قرآن دی تلاوت دی لذت نصیب فرما دے آمین داکھو. تو جتنے معصوم بچے ہی محفل دے اندر بھائی غلام محمد دے پروگرام دے تو جتنے معصوم بچے اللہ سب کو قرآن دا قاری بنا دے آمین داکھو چی واد نال
اللہ سب کو قرآن دا حافظ بنا دے. آمین. آدھے کدا کوئی پٹرول تو نہیں سڑتا ہے, کوئی خرچ تو نہیں تھیندا, فجر کو کوئی بل کا کہنا ہے پیسے کو رات جلسے دے کے آوے اتنی مرتبہ بل آخیا وے اتنے یونٹ سڑ گئے اے پیسے بھرو چاہے اے گال کہنی پھر محبت نال آمین آخو چوچی آواز نال. اللہ نے قرآن کریم میں فرمائے خلیل نے منگے, اللہ نے عطا فرمائے خلیل نے کیا منگے, رب نے کیا عطا فرمائے. سنو قرآن کیا ہے, فرمایا ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إني أنت العزيز الحكيم. قرآن ہے, اللہ نے قرآن کریم میں فرمائے خلیل نے کیا منگے, فرمائے ربنا اے سر پروردگار وبعث فیہم رسولا, اللہ گھر میں بڑائی آباد کر کے تے رسول دا بھیج دے, رسول دا بھیج دے. توجہ فرمائے سو میرے علی بھائیو, خلیل نے منگے تے جلیل نے عطا فرمائے, تے عطا کیا فرمائے, نبیاں دا نبی عطا فرمائے, رسولاں دا رسول عطا فرمائے, اولین تے آخرین دا سردار عطا فرمائے. او نبی دنیا تے آئے, خلیل نے او نبی کو منگے جو ہے نبی تمام جہان واسطے سراپ رحمت نبی بن کے آئے. قرآن جیوز رسول دا صحیح کیا ہو, فرمایا بسم اللہ الرحمن الرحیم, یا ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. مراد مصطفیٰ ہے, اے مراد خلیل اللہ ہے. خلیل نے منگے, اللہ نے اپنے رسول عطا فرمائے. تمام نبیوں دی صف دے اندر اکو سل نبی ہے جے کو خلیل نے منگے تو اللہ نے عطا فرمائے. ہن دا توجہ فرماؤ جو میں عرض کرنا چاہنا اس عنوان والے پاس ونجا, اور میرے پاک نبی دے 144,000 صحابہ یا 244,000 صحابہ کم و پیش واللہ عالم جتنے سونے پاک نبی دے صحابہ ہیں, صحابہ آدھے کے کوئن صحابی کے کو آدھن میاں, صحابی دا مقام کوئی عام مقام نہیں. ذرا توجہ فرمائے سو, صحابی نماز پڑھن نال نہیں بندا, صحابی تہجد نماز نال نہیں بندا, صحابی اللہ اللہ کرن نال نہیں بندا, صحابی تہجد نماز نال نہیں بندا, صحابی قرآن دی تلاوت نال نہیں بندا, صحابی صدقہ خیرات کرن نال نہیں بندا, صحابی بیت اللہ دے طواف کرن نال نہیں بندا, صحابی جہاد کرن نال نہیں بندا, صحابی کے کو آدھن اللہ دی قسم صحابی او کو آدھن جے ایمان دی حالت نال سنے پاک محبوب دے نبوت والے چہرے کو محبت دی نگاہ نال دیکھے پھر ایمان دی حالت نال ان دنیا دے تور بنے ایک صحابی رسول آدھن جے نبی دے چہرے کو ایمان دی حالت نال اور محبت دی نگاہ نال ایک مرتبہ دیکھے اللہ کو او مقام عطا فرمیں دے. دنیا جہان دے ولی, دنیا جہان دے کتب, دنیا جہان دے غوث, دنیا جہان دے ابدال, 14 طبقوں دی کائنات دی مخلوق ایک پاسے, پر صحابی رسول دے شان دا مقابلہ نہیں کر سکدے. مسلمانو صحابی آدھے حکم جو سونے پاک نبی دے نبوت والے چہرے دا دیدار کرے پھر ایمان دی حالت نال دنیا میں تور ونجے ایک صحابی رسول آدھن, اور صحابہ 144,000 یا 244,000 جتنے صحابہ ہیں تمام صحابہ دے وچوں ایک صحابی ایسا ہے جے کو نبی منگے تو اللہ نے عطا فرمائے. اللہ اکبر یا رسول اللہ. عزیزان محترم ذرا غور فرماؤ, نبیوں دی صف وچ بھی اکو نبی دے, نیندر نہ کرو کا قسم, نیندر نہ کرو ہوشیار تھی بنا تے درس رات کو نیندر چ, ہاں یا نیندر کرے نہ ول بلنگ رہے نہ کو. توجہ فرمو ذرا جاگو دیکھو میرے والے پاس, ہا
اور ہی گل تو میں وقتی تقریر شروع کی تھی کہیں گناہ تو نہیں پڑھن دی تو جاگدے جاگدے نہ کوئی تقریر سنا کے نا پر جڑے ویلے میری واری آتی ہوں ویلے اکھی مسلے نے تو حبا سہندے ہونے نہ تھے میں بول بھی گلا پہ بھی اے ویلا آ کے گل پوری بیٹھے دیا تو توجہ فرماؤ ذرا نبیوں کی ساتھ وچ اکو نبی ہے امام الانبیاء جو کو خلیل اللہ نے منگے تو اللہ نے عطا فرمائے صحابہ دی صف دے اندر بھی اکو صحابی ہے جو کو آمن بلال نے منگے تو اللہ نے عطا فرمائے او مسلمانوں ذرا غور فرماؤ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس وقت اللہ دی وحدانیت دا علم اٹھایا اور اپنی نبوت رسالت اعلان فرمایا اللہ دی توحید لوگوں کو سنائی در مشرکین مکہ اللہ پاک دی توحید کو سن کے برداشت نہ کر سکے اپنے خداواں دا انکار سن کے برداشت نہ کر سکدیاں رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دی توحید بیان کیتی ہے کیویں بیان کیتی ہے رحمت والے پاک نبی نے بیت اللہ دے کھڑے ہو کے قرآن سنائے او خانو ملکو سنو ذرا میرے والے پاسے غور فرماؤ کلام تا اللہ پاک دائے زبان سنے رسول کریم دیے کلام اللہ دائے زبان سنے رسول اللہ دیے بیت اللہ دی اندر میرے پاک نبی نے اللہ دی توحید بیان فرمائیے قرآن پڑھ دے کھڑن لوگاں کو آواز سن دے کھڑن کیا فرمائے ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون سنے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او لوگوں اللہ دے علاوہ کہیں دی بندگی نہ کرو او رب دی عبادت کرو جے رب نے توہا کو پیدا کیتے تہاڈے آبا و اجداد کو پیدا کیتے تہاڈے بابے دادے پردادے کو پیدا کیتے تہاڈے کول پہلے جڑے ہن جڑا انہاں دے پیدا کرن والا ہے خالق کائنات نے فرمایا میں اللہ دے علاوہ دے کہیں دی بندگی نہ کرو سنے پاک نبی نے قرآن پڑھ کے سنایا او میرے بھائیو جھکی جھون نہ گھٹو ذرا میرے والے پاسے دیکھو میاں توجہ فرما رحمت والے پاک نبی نے جو قرآن دی تلاوت فرمائی مشرکین مکہ دے پیٹ اندر مروڑ پیدا تھائیے اللہ دی توحید کو سن کے برداشت نہیں کر سکے سنے رسول اللہ دی نبوت رسالت دے بھی سن کے ذکر برداشت نہیں کر سکے آخرکار کفار مکہ نے میٹنگ کیتی ہے کفار مکہ نے جناب بلا مشورہ کیتے اپنے کار کنہ کو سدے تمام مشرکین مکہ کٹھے تھی گئے انہاں دے وڈے وڈے سردار انہاں دے وڈے وڈے بامبن سارے کٹھے تھی گئے جڑے ویلے سب کٹھے تھے اجلاس دی سیدھا کن والا ابو جہل ابو جہل نے کھوے گال سنو اج میں ایک مشورہ کا کڑے نہ آؤ جڑا میرے مشورے کو قبول چا کرے میں سو اٹھ سرخ رنگ دا دولت دے نال لڈیا ہویا کوئی نام دساں ابو جہل نے آکھے آؤ آگے سارے آکھن لگے تو سنجان دے وے جی دسے سے نا کہ مسلمان دا ہی کو نبی عرب دے اندر تے سارے خدا مندہ گلہ کرے سارے خدا مندہ اللہ تو جاؤ پتھران دے جیرے رب بنائی کھڑے ہیں پتھران دے مورتاں بنا کے تے ہنا کو خدا منے نے تے ہنا کو سجدہ کرے میں ہن تے مدنی سرکار نے فرمایا میرے حبیب نے فرمایا آہاں انکو خدا نہ منو خدا اوہ جو ساری کے نادا خالق اور مالک ہے لیکن مشرقین مکہ نہ کرنا اے سادے بارش دیون والا رب دے اے روزی دیون والا رب دے اے فلانا رب دے اے فلانا رب دے سب جھوٹے خدا چھوٹے چھوٹے بنائی کھڑن ول منجن دے وچ خدا وک دے ہن دک دے چھوٹی وی پوندے ہن کرے خدا ٹوٹ بھی پوندے ہن تے جڑے ویلے مشرکین مکہ نے گال کیتی اجلاس سدایا بڑے بڑے نہ دے لیڈر کتے ہوئے ابو جہل نے اعلان کیتا او لوگو جڑا میرا آکھا مننے اوے سردار دس تے صحیح گال کہیں کرنا چاہنے آکے جڑا مسلمان دے نبی محمد کریم کو اللہ یعوذ باللہ جڑا قتل کر آوے میں کو
سو اٹھ سرخ رنگ دا یعنی سرخ رنگ دا دولت دے نال لڈیا ہویا اتے جناب لا پلہان ہو سی پلہان اتے کچاوا ہو سی کچاوے دے اندر دولت کچاوے بھرے ہو سن دولت دے نال جڑا مسلمانہ دے نبی کو اللہ یعذ باللہ قتل کر کے آوے سو اٹھ سرخ رنگ دا انعام دے نال سو اٹھ سرخ رنگ دا دولت دے نال بھریا ہویا انعام دے اندر دسا کام ہے جو کم کرن والا ہے تو انہاں دے وچوں حضرت عمر بن خطاب جے اون کلمہ کہنا پڑھا اسلام قبول کہنا کیتا ہا اون کافرن دے نال ہا یاد رکھو اے حضرت عمر بن خطاب ابو جہل دا سکا بھرے جائے یہ تو علم وچ ہونا چاہیدا ہے حضرت عمر بن خطاب عمر بن حشام یعنی ابو جہل دا سکا بھرے جائے قریبی رشتہ دار ہے کوئی دور دا رشتہ دار نہیں حضرت عمر سائیں کھڑے ہو گئے فرماوا لگے ہوئے عمر بن حشام اگر ایو کام میں کراں اے سو اٹھ سرخ رنگ دا میں کو انعام دے سیں دولت نہ لڑ کے دے سیں ابو جال نے آکھا میں کو لات عزا دی قسم ہے میں کو اپنے خداوند دی قسم ہے میں اپنے خداواں کو گواہ بنیندا پیاں جے کر تو ایو کام کر کے آسیں تے سو اٹھ سرخ رنگ دا دے سان نال دولت نہ لڑ کے دے سیں عمر بن خطاب نے تلوار چاہتی ہے توجہ فرماؤ اینو مشورہ ہو گیا اینو رحمت والے نبی دے ہاتھ وچ آئے ہائے درود پڑھو تو میں کچھ عرض کرا پڑھو چا درود شریف او میرے بھائیوں ذرا غور فرماؤ سونے پاک محبوب کریم صلی اللہ علیہ والہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرمائیں کعبے پاک دندہ تشریف فرمائن تیرے میرے پاک نبی نے کعبے دا آکے تواف کی تے حضر اسود کو آکے بوسان بھی تے رحمت والے پاک نبی اللہ دے گھر دا تواف کرے دیتے یارہ کہا کعبہ جرے کعبے کو دہ دیں تو میں کو اللہ دا قرآن نظران دے آدھرہ سن کے درے اللہ نے اپنے گھر دی آپ تعریف کی تیے جو تیسی پارہ دے پہل رکھو بے نیاز اللہ نے اپنے گھر دی کیویں تعریف کیتی ہے فرمایا اول بیت وضع للناس للذی ببکت مبارک وهدى للعالمین فی آیات بینات مقام ابراہیم یارا اے اللہ دا گھر ہے اللہ فرمائے بے شک میں اللہ دا پہلا گھر ہے جو لوگاں واسطے بنی میں اللہ دے گھر دا کے طواف کرے سن میرے پاک محبوب کریم صلی اللہ علیہ والہ وسلم کعبے دا غلاف پکڑ کے او اللہ دا رحمت والے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم دی اکھاں مبارکاں وچوں آنسو نے تے میرے رحمت والے پاک نبی نے ایویں بیت اللہ دا غلاف پکڑ رات دا ٹائم ہے رات دی تنہائی ہے اج رات دا ویلا ہے پر میرے پاک نبی کعبے دے اندر غلاف پکڑ کے تے رو رو کے دعا کھڑے منگن فرمایا اللہم اعز الاسلام نبی عمر بن الخطاب او لوگوں تے میرے پاک نبی بیت اللہ دا غلاف پکڑ کے دی دربار اقدس دے اندر دعا کھڑے منگدے نوں پر میں نے بے نیاد اللہم اعز الاسلام عمر بن الخطاب اللہ عمر بن خطاب دے وسیلے نال اللہ اسلام کو عزت عطا فرما اسلام کو قوت عطا فرما رب اسلام کو عزت دے طاقت تے قوت عطا فرما رب اسلام دی عزت دی خاطر اسلام دی قوت دی خاطر اسلام دی شجاعت دی خاطر اسلام دی بہادری دی خاطر عمر بن الخطاب اللہ خطاب دا بیٹا عمر عطا فرما یا عمر بن حشام اللہ سیاں یا عمر بن حشام عطا فرما اللہ سیاں زمین تے ایک عمر ای دی عمر ای اللہ انہاں دو دے وچوں ایک نے کو اسلام
اسلام دی عزت دی خاطر عطا فرما. او لوگو سنو سنو این جملے دے غور فرمے سو. خالق کائنات نے فرمایا میں سونا پاک محبوبا بے شک ایک عمر بیا عمر سونیا ایک غیرت مند بیا دولت مند تو دسا غیرت مند گنے یا دولت مند گنے. آئے آئے درود پاک پر ذرائع اوشی ورنہ حضور دی ذات دے تو سائی جملے دے غور کہنی کی دے اگر پچھائی میرے دے وجی میں دریا کو زور ہوئے متنڈھا لگی کھڑی ہوئے. میرے بھائیو میں اجلے عنوان پیش کی تے اپنی مرضی نال نہیں صاحب دعوت اور دوستان نے حکم تھے تے میں عرض کرنا پیا لیکن میری محنت کو ضائع نہ کرو ذرا میرے علیہ پر سے غور فرماؤ. پتہ میں قیمتی ایک جملہ عرض کی تے سونے نبی نے فرمایا میرا اللہ زمین پہ دو عمر ہے ایک عمر بن خطاب ہے یا عمر بن ہشام ہے ایک عمر بن خطاب ہے یا عمر بن ہشام ہے. اللہ سیاں انہ دو دے وچوں یا عمر بن ہشام یا عمر بن خطاب نے کو اسلام دی عزت دی خاطر دا عطا فرما چا رب ولو جواب ملے. فرمایا میرا محبوبا انہ دو دے وچوں ایک غیرت مند ہے یا دولت مند ہے بس میں رب کو غیرت مند منگ دے یا دولت مند منگ دے توجہ فرمائے سیرا غیرت مند منگ دے یا دولت مند منگ دے. او مسلمانوں رحمت والے پاک نبی نے فرمایا اللہ میں کو دولت مند دی ضرورت کہنی میں کو جگیردار دی ضرورت کہنی میں کو سرمایہ دار دی ضرورت کہنی یا اللہ میں کو خیرت مند عطا فرما یا اللہ میں کو غیرت مند عطا فرما. خالق کائنات نے فرمایا محبوبا جے کر غیرت مند منگدا پے اج رات تو منگدا پے میں اللہ تیری دعا قبول پیا فرمے نا جڑے ویلے سورج چڑسی دی ابھر سی خطاب دا بیٹا عمر تے قدماں دے اندر موجود ہو سی. اللہ اکبر یا رسول اللہ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کعبے دا غلاف پکڑ کے دعا کھڑے منگ دین اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب. اللہ اسلام دی عزت دی خاطر اسلام دی عظمت دی خاطر اسلام دی قوت دی خاطر اسلام دی شجاعت اور بہادری دی خاطر بے نیازہ خطاب دا بیٹا عمر عطا فرما. او لوگو سنو سنو جناب حضرت ابو بکر نبی دے قدمہ دن میں حاضر ہوئے بن منگے آئے عثمان آئے بن منگے آئے علی پاک آئے بن منگے آئے سلمان فارسی آیا بن منگے میاں طلح و زبیر آئے بن منگے جناب حضرت عبد الرحمن بن عوف آئے تو بن منگے حضرت سعد بن ابی وقاص آئے بن منگے حضرت جابر آئے تو بن منگے حضرت خالد آئے تو بن منگے بلال آیا تو بن منگے نبی دا ہر صحابی نبی دی کچہری وچ آئے بن منگے آئے پر عمر تیری عظمت قربان ونیا تیری عزت قربان ونیا عمر بن خطاب بن منگے نہیں آئے رسول اللہ منگے تو خالق کائنات نے عطا فرمائے. اللہ تو پتہ نہ ہاں نا ہاں پر یار توجہ کر جڑے ویلے جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تلوار چا کے روانہ تھے سیدہ کتاباں دے اندر آئے ایک خاندان ایسا ہے جو گاں دے بچے کو پکڑ کے ذمہ پہ کریں دے ہن گوشت جناب برامن دا ارادہ پہ کریں دے ہن اون بچھڑے کو زمین دے سکی کھڑے ہن کسائی چھوری چاکی کھڑے ہن عمر پاک ارے تلوار چاک نال لنگھنگ لگے بے نیاز اللہ دی قدرت نال او میاں بچھڑے دے زبان دے الفاظ جاری تھی گے. فرمایا دیکھو اللہ دے نبی جن دے خاطر دعا ماں کھڑا منگ دے او اللہ دے نبی کو قتل کر دیا ویندے. جناب حضرت عمر پاک فرمینن جنا میرے کنا کندا جملے آئے خیال بدل گیا لیکن وقت بھی خیال آیا
سو اٹھ سرخ رنگ دا انعام گھن لے دولت دے نال لگیا ہویا انعام گھن لے وینا ایک ہاتھ دینا بیا ہاتھ کھنا نعرہ تکبیر نعرہ رسالت سید پیر غلام باشا صاحب درود پاک پہنچو چی ہونا حضور دی ذات محبت نال پہنچا درود پاک پہنچو چی ہونا حضور دی ذات تغیید بات کن فتوا جنہوں نے کٹوا جنہیں کھڑ کے نکالے بہت صحیح تغیید کرا لے میں کو درود پاک پہنچو چی ہونا حضور دی ذات پڑھو دو شیف سارے حضرات جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ نے تلوار چاہ کے چلے جڑے ویلے جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ نے تلوار چاہ کے چلے سفر کریں دے پین مکہ پاک دی طرف روخے اکھاں سرخن زلفاں بکھرائن او چہرے دا پسینہ اے ہاتھ دندا تلوار اے اج میں مسلماناں دے نبی دا قصہ ختم کرنے دا پیاں نام و نشان مٹاواں دے دا پیاں قسم جنہ میرے پاک نبی دے نا یا نام نشان کو مٹاون دی کوشش کی تھی خود تباہ ہو گئے خود برباد ہو گئے نام نشان مٹ گئے میرے نبی دا چرچا بلند تھیندا گئے اللہ فرمائے ورفانا اللہ کا ذکر رکھ محبوبہ میں اللہ تیرے ذکر کو بلند کیتے سارے دنیا جہان دی مخلوق سونے تے دشمن بن ونجے کوئی پرواہ نہیں تو میرا ذکر کرے نا میں خدا تو دا ذکر کریں دا سا یار توجہ رہے ذرا جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ انہوں نے زندگی حگال کی تیئے اے نعیم بن عبداللہ میں مسلمان بن نبی کو قتل کرن کی دیا دینا ہاں جناب حضرت نعیم بن عبداللہ نے خیال کیتا سوچا اپنے دماغ دنال اگر ایک وعدہ خبردار اندے ہاتھ دن تلوارے میں ہاتھ کلو خالیاں متن میرے پہ تلوار دوار نہ چکرے ہون کا کسی ذرا توجہ رہے صحابی رسول نے فرمایا میں عمر دا ذہن تبدیل کرا میں عمر دا سوچ تبدیل کرا میں عمر دا خیالات تبدیل کرا جناب حضرت نعیم بن عبداللہ نے فرمایا او عمر چلے نبی کو تو قتل کر کی تبیا دے لے او نبی دا درس او نبی دا مدرسہ تبی ہمشیرہ فاطمہ بنت خطاب دے گھر کھل چکے اللہ یا رسول اللہ حق چار یار یا مسلمانوں ذرا غور فرماؤ جناب حضرت عبداللہ بن عمر نے جواب دیتا فرمایا اے نعیم بن عبداللہ میں کو معلوم تھی میں تو بھی صحابی بن گئے صحابی دے صحابی بننا فرق کیا ہے صحابی اکوا دل جے سونے پاک نبی دے چہرے کو محبت دی نگاہ نال دیکھے اور ایمان دی حالت نال دیکھے میاں دیکھن دیکھن دے نہ فرق ہے دیکھن والا دے نبی سین دے چہرے کو ابو بکر بھی ہے دیکھن والا ابو جہل بھی ہے دیکھن والا دا عثمان پاک بھی ہے دیکھن والا ابو لہب ہے او دیکھن والا ابو طلحہ اسد اللہ فاتح خیبر شیر خدا حیدر کرار حسن حسین دے والد جناب سیدنا حضرت علی المرتضیٰ بھی دیکھن والد بریارہ دیکھن دیکھن دن میں فرق ہے کیوں سن ذرا حضرت ابو بکر نے محبت نگاہ نہ لٹھا سن نبی دے چہرے کو تو صدیق اکبر بن گیا جناب حضرت عمر پاک نے محبت نگاہ نہ لٹھا تو فاروق اعظم بن گیا حضرت عثمان پاک نے محبت نگاہ نہ لٹھا تو ذنورین بن گیا حضرت علی پاک نے محبت نگاہ نال دیتھا حیدر قرار بن گیا ابو تراب بن گیا اسد اللہ بن گیا فاتح خیبر بن گیا شیر خدا بن گیا داماد مصطفیٰ بن گیا سلمان فارسی نے محبت نگاہ نال دیتھا آل رسول بن گیا حضرت ابو حریرہ نے محبت نگاہ نال دیتھا
حافظ الحدیث بن گیا. جناب حضرت خالد بن ولید نے محبت نگاہ نہ دیتا تو سیف اللہ بن گیا. حضرت عبداللہ بن عباس نے محبت نگاہ نہ دیتا تو شیخ التفسیر بن گیا. جن جی نے ای تو اگا حضرت حنزلہ نے نبی کو محبت نگاہ نہ دیتا تو غسیل الملائکہ بن گیا. جناب حضرت بلال بن رباح نے سنے پاک نبی کو محبت نگاہ نہ دیتا تو مسجد نبوی دا بانگا بن گیا. اللہ اکبر یا رسول اللہ. دوسرے پاس دیکھ عمر بن حشام نے تیری نگاہ نہ دیکھا تو ابو جہل بن گیا. امیہ بن خلف نے دیکھا نگاہ تیری نال جہنم. اللہ اللہ غریب ہمشیرا دے گھر ونجن گھر وچ جنا تے لڈے سان دی بگاڑن دی آواز آوے رب کا بد قسم کیسا عظیم دور. جناب حضرت عمر اپنے ہمشیرا دے دروازے دے گن بر گھر وچ قران دی تلاوت دی آواز پئی آندی اے کڑی پر میں یوں سب بھی ہونی لگی میں فی السماوات و فی الارض و هو العزیز الحکیم. تلاوت بیٹھی کرے دیئے جناب حضرت عمر پاک نے تلاوت کو سنے چہرہ جناب سرخ ہو گئے. دروازے تے دستک دیتی ہے دروازے دی منت قلبات کون دروازے تے دستک دے من والا کون کنڈی کھڑکا من والا پر جواب مل دے انا عمر بن الخطاب. میں خطاب دا بیٹا عمر آیا کھڑا دروازہ کھولو دروازہ کھولو دروازہ کھول گئی. یار ہن توجہ کر جڑے ویلے حضرت عمر سائیں اپنے ہمشیراں دے گھر دندر داخل تھن گھر دندر داخل تھن بھنیا موجودہ جدنا سادہ آکھن لگا کیا بیٹھا کریں دیا وے کیا پڑھ دے پتا جو کہنا ہا سنے رسول اللہ دی تعلیم کو نہ واقف جو ہم بس میں کو غصہ جو ہے میں اپنی بھیڑ کو مارنا شروع کی دے میں اپنے رل دے جمن والی بھیڑ کو اتنا مارے چہرہ زخمی ہو گئے وجود زخمی ہو گئے. حضرت فاطمہ بنت خطاب خود فرمانے بس جڑے ویلے میں کو یقین تھی گیا شاید اج میری زندگی دا آخری دن ہے اج ہو سکدے کہ میں ختم ہو بن جاؤں پھر میں کو قتل کر دے. اللہ کی قسم حضرت فاطمہ بنت خطاب دے اکھاں وچ آنسو آ گئے. فاطمہ بنت خطاب رو پئی ہے فرمایا او میرا بھائی آ گل سن جڑا جوان دا تو پتر میں وی ہو جوان دی تھی جڑی ماں دی چھاتی دا دودھ تے پیتے میں وی ہو ماں دی چھاتی دا دودھ پیتے جڑی ماں دے گود تے عمر واسطے بستر بنے میں فاطمہ واسطے وی ماں میں فاطمہ واسطے وی ہو ماں دی گود بستر بنے. فرمایا گل سن جے کر تیرے وجود خطاب دا خون ہے تو میرے وجود وچ وی خطاب دا خون ہے میں وی عمر دی خطاب دی دھیاں تو وی خطاب دا پتر ہے. پر میں عمر او میرا بھائیا او میرے رل دے جمن والا بھائیا گال سن میں اپنی زندگی دا ختم کر سکدی ہاں وجود دا ٹکڑے ٹکڑے دا کرا سکدی ہاں وجود دا قیمہ قیمہ دا کرا سکدی ہاں. عمر میں کوئی قسم ہی خالق کائنات دی جے میں کوئی برحق نبی بنائے نہ عرش والے رب دا انکار کر سکدی ہاں نہ فرش والے مصطفیٰ دا انکار کر سکدی ہاں. اللہ اکبر یا رسول اللہ. مسلمانو اگر عمر سمجھ نہ گال سنی نہ بھین دی جرات کو دتھے اتھن چپ کر گئے بیٹھے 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 آدھن جڑے کلام کو تو پڑھ دی بیٹھے نے اوہ کلام دل سنا جڑا کلام تو پڑھ دی بیٹھے نے اوہ کلام دل کو سنا بھینیا کے عمر تو حال کلمہ نیا پڑیا تو نا پاک غسل کر کپڑے تبدیل کر وضو کر مت میرے کول آ میں تے کو اللہ دا قران وی دکھ لے نی قران سنے دی ریا قران سنے دی ریا. ہن میں تہاڈے کول پوچھاں جے ویلے عمر پاک غسل کی توسی بھین دے آکھے لا کے قران میں انما المشرکون نجس فلا يقرب المسجد الحرام قران میں اپ نے بیٹھا تھا اللہ سبحانہ فرمائے جڑا کافر مشرک ان پلیت ان مسجد اچ نہ مسجد اندر
نہ آمن تو میرے عزیز بھائیو ہمشیران دے حکم دے مطابق بھرا نے وضو کیتے بھرا نے وضو کیتے تے وضو کر کے فرمانے بی بی ہن کو کلام دسنا اور علماء کرام نے لکھے کہ بھیڑ نے سورہ طہٰ تو پہلے رکوع کی تلاوت کیتی ہے سورہ طہٰ دے پہلے رکوع کی تلاوت کیتی ہے کنہ نے فرمایا سورہ جمعہ کی تلاوت کیتی ہے انہیں مختلف روایات ہیں لیکن بہرحال ایک گل دا ثابت ہے نا بھیڑ نے بھرا دے سامنے قرآن پڑھے بھیڑ نے بھرا دے سامنے قرآن شریف پڑھے ہن بھرا سنے کیسا جی منظر سی جن بھیڑ نے قرآن دی تلاوت کیتی سی عمر پاک بہ کے سنتے بیٹھے ہو سن جڑا فاطمہ بنت خطاب نے تلاوت کی تھی اسی کیا فرمایا میں نہ وہ اصول بنا انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکته وکتبه ورسله لا نفرق بین احد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللہ مسلمانوں نئی روایت دے اندر ہے جنہاں دے جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ قرآن سن دے بیٹھیاں اکھاں وچ پیاسوں پیانن او میاں بھیڑ قرآن دے پڑھن والی ہے فاطمہ بنت خطاب تلاوت بیٹھا کرن فرمایا بسم اللہ الرحمن الرحیم طہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى جنا جنا بھیڑ ہی آیات دے اندر یہ جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے اکھ مبارکاں وچ آنسو آ گئے اپنی پگڑی لا کے اپنی گردن دے نسا کر دے او میری بھیڑ جلدی گھر دے نلا وطن میں سر دے موت